السلام علیکم۔ جی دوستو، اج اسیں اپنے استاد محترم کولوں، استاد الشعراء مہر اللہ دتہ ندیم نارس صاحب ہوراں کولوں موجود ہاں جی۔ سبق دے طور تے استاداں نوں دو دو، تن تن، چار شعر سناونے نیں۔ میرے نال موجود ہن میرے وڈے بھائی، پنجابی ادب دے بہت ہی خوبصورت لکھاری بھائی جہانگیر حسرت صاحب۔ سر جی، دو شعر۔ جی، جی، بسم اللہ۔ سبق دے طور تے کہ نہیں سوچیا گھاٹیاں نفعیاں دا، واہ، واہ، واہ۔ سجناں دا مان ودھایا ہے۔ کیا بات ہے۔ میرے مخلص پن توں ہر لگدے، پیا جا جا فائدہ چایا ہے۔ واہ، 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 واہ۔ اور ارمان توں زمن دی ہنج نہیں سکدی۔ واہ، واہ۔ ودا انج دا روح زخمایا ہے۔ اسے قدر گھٹائی ہے ملک دے وچ، جیہڑے بشر نوں سجن بنایا ہے۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی سر، بہت مہربانی سر۔ سر جی، کہ سنگ پھٹے ہوئے جدن وی یاد آمدن، ہنجواں دے ہار پرونا، بک بک رونا۔ واہ۔ بہت مہربانی سر، بڑی مہربانی بھائی صاحب۔ سنگ پھٹے ہوئے جدن وی یاد آمدن، ہنجواں دے ہار پرونا، بک بک رونا۔ لتھے ابھرے سک دی سولی تے، سجناں دی شکل نوں لونا۔ واہ، واہ، واہ۔ اور بے وسیاں اپنیاں سدھراں نوں، ہتھیں اپنے زمن میں کوہنا، واہ، واہ۔ بک بک رونا۔ جنہاں جا تے بہون اٹھیون ہا، اتھے جدن کھلوتا ہونا۔ بڑا خوب۔ بک بک رونا۔ واہ، واہ۔ بڑی مہربانی بھائی۔ سر جی، اک آخری شعر۔ جی۔ کہ تیرے زمن دیدار دی سک دے وچ، کیا بات۔ تیرے تھیں دیاں پھریاں گلیاں۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی سر۔ تیرے زمن دیدار دی سک دے وچ، تیرے تھیں دیاں پھریاں گلیاں۔ واہ، واہ۔ تیرے دیس تے دیس دے واسیاں توں پئیاں جا جا جھنکاں جھلیاں۔ واہ، واہ، واہ۔ اور پھالاں یار پوا کے جوگی توں، آہا۔ میں جدن وکھائیاں تلیاں۔ واہ، واہ۔ وڈا منکھ اے میرے لیکھ دیاں، تیرے نال نہ لیکاں رلیاں۔ واہ، واہ، واہ۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ کیا بات ہے بھائی۔ جی، میں اس توں بعد اپنے وڈے بھائی نوں دعوت دیساں کہ اوہ اپنی حاضری دیسن۔ میرے وڈے بھائی، پنجابی ادب دے بہت ہی خوبصورت لکھاری بھائی جہانگیر حسرت صاحب۔ جی بھائی۔ جی زمن بھرا، کہ مینوں یار سنجان، میں اوہ شخص ہاں۔ جی۔ واہ، واہ، واہ۔ جینوں، مہربانی سر جی۔ کیا بات۔ مینوں یار سنجان، میں اوہ شخص۔ کہ مینوں یار سنجان، میں اوہ شخص ہاں، جینوں ہک دینہہ توں فرمایا ای۔ اچھا۔ جی۔ جو کجھ کلیاں راہن دا ہے لوکو، اے حکم جناب سنایا ای۔ واہ، واہ، واہ۔ مہربانی سر جی۔ تے پورا سال گزار کے میں حسرت، عامر بھرا، جی، جی۔ پورا سال گزار کے میں حسرت، او جداں تیرا در کھڑکایا ای، مینوں ملن کجا نما شام دے ویلے توں دھکیاں نال اکڑایا ای۔ مہربانی سر جی۔ واہ، واہ، واہ۔ شکریہ جی، شکریہ جی۔ واہ جی واہ۔ کہ جیندے ناویں لائے چا ساہ زندگی دے، تے جیندے مگر چا حال ونجایا اے۔ ہائے۔ مینوں اسے اسے گھاٹیاں نال چا لدیا اے، جینوں نفعیاں نال رجایا اے۔ کیا بات ہے۔ مہربانی زمن بھائی، استاد جی۔ واہ، واہ، واہ۔ شعر ویکھسو، مہربانی کرسو کہ نبھی رت دی آس تے ڈھلدی رت اچ، کیا بات۔ او جیندا حسرت در کھڑکایا اے۔ واہ، واہ۔ لپ آٹے دی چھوڑ فقیراں دا، اسے کاسا تروڑ وکھایا۔ واہ، کیا بات ہے سر، واہ۔ شکریہ جی۔ واہ سر۔ زمن بھائی، کہ دستور رہیا اے زندگی دا، سر سجن توں ویل ہکائی اے۔ کیا بات، او سد جتھے وی سجناں مارے ہن، کر حاضر جان وکھائی اے۔ واہ جی واہ۔ مہربانی استاد جی۔ تے اے زندگی حسرت سجناں دی، زمن بھرا، اے زندگی حسرت سجناں دی، ساری عمر امان سدائی اے۔ او نہیں سجن دے پیر ملوٹے کیتے، بھاویں آپ تگاری چائی اے۔ مہربانی سر جی، شکریہ جی، شکریہ عامر بھائی، شکریہ زمن بھائی، بہت مہربانی۔ بڑی گل ہے جی، بہت ہی خوبصورت حاضری دے رہے ہیں میرے پیارے بھائی جناب مہر جہانگیر حسرت صاحب۔ جی دوستو، ہن اپنے استاداں کول شعر سنساں، توجہ کریسو جی۔ جی سر جی۔ شعر جی سماعت کرسو بیٹے کہ جی، بسم اللہ۔ ساری بھئی بھائی جان، ساری زندگی کہیں دی زندگی وچ یک جان کریندیاں نبھ گئی۔ میری نبھ گئی اوہدیاں سوچاں وچ، اوہدی غیر سوچیندیاں نبھ گئی۔ اور افسوس ندیم اس زندگی دی، میری منتاں دیندیاں نبھ گئی۔ اوہدی نبھ گئی کہیں دیاں حکماں تے، میری تانگھ تنگھیندیاں نبھ گئی۔ اور جتھے بلیاں باہیں، اوہے سڑیاں جاہیں۔ قصے امر نہ ہوئیاں ٹھڈیاں۔ نفرت دے نیزیاں سک دے بت اچ سن سن تے موریاں کڈھیاں۔ ہائے ہائے۔ اور اسے کان ندیم دے سکھ پاروں کسے سجن نہ جنڈیاں وڈھیاں۔ جو ہاموں جمیاں دکھ دے گھر دے وچ تے دم نال مصیبتاں ہڈھیاں۔ ہائے ہائے۔ واہ واہ واہ۔